کوئی بندہ چنگا کم کر جاوے نا، او بھاویں پبلک دا ہووے، بھاویں حکومتی نمائندہ ہووے تے بھاویں کوئی ہووے، کم جیہڑا چنگا ہوندا ہے نا، او نسلاں تائیں یاد رہندا ہے۔ بھراوو، جتھے اج میں موجود ہاں، اس جگہ دا تہانوں میں تھوڑا جیہا تعارف کرینا تے نویں جیہڑی ساڈی پیڑھی ہے نا، اوہنوں ایہہ گلاں دسنیاں بہت ضروری ہن۔ ایہہ ہے اڈا تار کوٹھی۔ اس اڈے دا تار کوٹھی ناں کیوں بنیا؟ جناب، ایہہ اڈا تار کوٹھی انج سدیندا پیا ہے، کس وجہ توں مشہور ہے؟ بھئی، پارٹیشن دا وقت آ، سن 1947 توں پہلے ایتھے انگریز سرکار ہا۔ اوہناں کافی دیر ایتھے ساڈے پاکستان دے وچ او رہے تے اوہناں جیہڑے کم کیتے ہن، حقیقت ہے ہن وی کم ایں ویکھیوے نا تے دل بڑا خوش ہوندا ہے۔ بھئی چنگے کم کیتے ہن۔ جے کوئی چنگا کم کرے تاں او نسلاں تائیں یاد رہندا ہے، جیویں کہ انگریز سرکار اپنی زیر نگرانی کم کرایا ہن۔ ہن تاں جدید دور ہے، واٹس ایپ ہے، فیس بک ہے، انسٹاگرام ہے، ہور دیگر ذرائع ہن، لیکن پرانے وقتاں چ ایہہ سہولت کوئی نہ۔ تے ایتھے ٹیلی فون ایکسچینج ہوندی آ، نال ہی تہانوں میں وکھینا اڈا جیہڑا تار کوٹھی ہے، ایتھے تار ہوندی آ، کوئی سنیہا دینا ہوندا، کسے نوں پیغام دینا ہوندا، ایتھے ہوندے ہن بھئی فلانے دی تار آئی ہے، سنیہا آیا ہے۔ جیہڑی پل تے ہن میں کھڑوتا، ایہہ 1940 توں پہلے دی بنی ہوئی ہے۔ ہک بھرا مینوں آکھیا بھئی توں اس پل تے کھڑو جا، ایہہ انگریز دور دی بنی ہوئی ہے، حالانکہ میں بڑا ڈر گیا ہاں۔ لیکن اوہناں دے نا یار کم چنگے ہن، جیویں وی ہن غیر مسلم ہن نا، کم اوہناں چنگے بڑی گٹھ دے کیتے ہن۔ جیہڑی اوہناں the technique آ، جیہڑی اوہناں دی مہارت آ، یا اپنے انڈر او کم کریندے ہن نا، بہوں ڈھیر چنگے ہن۔ اوہدی ہک مثال آ ہے بھئی آ جیہڑی پل ہے نا، پل دے اُتے گارڈر لگے ہوئے نیں، وچوں جناب پانی لنگھدا ہے، بڑا رواں دواں ہے، بڑی سپیڈ نال ایتھوں پانی جاندا ہے۔ ایہہ پلاں وی بڑیاں پرانیاں نیں۔ ہن تاں ایتھے دکاناں جلیبی والیاں وی ہن، ایتھوں تسی جلیبی لو، بڑی مٹھی ہوندی نے، بڑی پیاری تے بڑی سوادی۔ تے جلیبی کھادیاں انسان دے وچ طاقت آ جاندی ہے، فولاد ہوندی ہے۔ اچھا، جیہڑی آ تسی جگہ ویہندے پئے ہو نا میرے پچھے، ایہہ ہے تار کوٹھی۔ ایتھے انگریز سرکار اپنے بندے بہائے ہوئے ہن۔ انگریز سرکار دے دور وچ ایتھے کوئی سنیہا ہوندا، کوئی میسج ہوندا، کسے نوں کرنا ہوندا، تے ایتھوں او سنیہا اوہناں دے گھر جاندا۔ اس توں ایہہ اڈا تار کوٹھی مشہور ہے۔ اس توں پہلے کہ تسی بور ہو، ماہی تاں میرا پھلاں دا شوقی، ماہی تاں میرا پھلاں دا شوقی، مولا چلائے رنگ ویکھاں، خان گھڑا دے بند ویکھاں، میں ڈھولے دی منگ ویکھاں، خان گھڑا دے۔ ماہی میرے دے ہتھ وچ گھڑیاں، اوکھیاں لائیاں توڑ نہ چڑھیاں، ایہو تکھا گیا غم ویکھاں، خان گھڑا دے۔ کتھے او پرانا دور سن 1940 توں پہلے دا، جس ویلے کہ لوگ وی خالص ہوندے ہن، غذاواں جیہڑیاں ہن دیسی ہوندیاں ہن، تے اوہناں غذاواں نال بندے جیہڑے ہن نا، اوہناں چ بڑی طاقت ہوندی آ۔ کتھے اج دا دور۔ سو پرانے لوگ ہن، پرانیاں گلاں ہن۔ اس وقت توں لوگ مٹھے ہن، لیکن ترقی اچ ہن۔ ہن دا دور بہت تیز آ گیا، لیکن لوگ پچھاں پچھاں ہٹ گئے۔ او لوگ بڑے عجیب ہن، اپنے کم دے ماہر ہن۔ اے ہن تسی ویکھ لو پل، اے بڑی ڈھیر 100 سال دا عرصہ یا تقریباً اس توں زیادہ عرصہ ہو گیا سی، ہن تائیں اپنی اصل حالت وچ کھڑی ہے۔ میری اے دلی دعا ہے، سدا جگ جگ جیو، جوانیاں مانو، شاد رہو، آباد رہو تے ہسدے وسدے رہو۔ جتھے جاؤ، پیار، محبت، امن، بھائی چارے دا سنیہا دیو۔ ایہو ہی اصل زندگی دا مقصد ہے۔ ہن دیاں اتنیاں ہی گلاں، جے زندگی دتی اجازت، جے زندگی دتی مہلت، نویاں گلاں دے نال تہاڈی خدمت وچ دوبارہ حاضر ہوساں۔ اپنے سجن، اپنے بیلی اختر سمیت رجوکا نوں دیو اجازت۔ اللہ بیلی۔